van zeer goed af. Maar we, Sabine Motron, Zikre Ali Mohammed, Bian Kressen, Wakile Vilayet, Khatib Nojohan, Janab Alama Mukhtar Hussain, Kumisa, Arunat Baal Dakre Arunay, Arunat Hussain, Maktoum Zadda Singh Sajid Abbas Shah Sab Lutiya Wale, Dakre Arunay, Janab Mukhtar Bakir Sahab, Mukhtar, थोड़ा पढ़ने में और नंदबाल मुल्के पाकिस्तान की नंबर शख्सियत सफीर मसैब जाकिर अली बा जनाब गुलाम अब्बास खान कदानी साहब जाकिर अहमद समर अब्बास जाकिर अहमद असगर अब्बास शाम साहब करोड़ जाकिर अहमद जनाब अली रजा शमसी साहब आप नंबर पे नहीं خاندانِ تطہیر دی عزت تے باوازِ بلند سلام معصوم دا فرمانِ درود پاک پڑھن نال انسان دے دل نرم تھیندے جنہاں دے دلاں تے درود دا اثر تھے بلا فاصل دے منن والے تے فاصلے نال بیٹھے ہیں نیازِ مولا تھوڑا اگے تشریف لے مجلس مکی کوئی نہیں اگے آ رہی ہو ہلے ممبر تے کافی ذاکر تشریف فرمائے چاچا تھوارے دلان دے نکہ تیرے تے درود اثر نہیں کیتا ملک الموت کرے سی اگاں نجف دی عزت دے صدقہ حاضرین دی اس عظیم عبادت نو قبول فرماوے جتنے عوام اس جنت الحسین وچ جتنے قدم چل کے آئے ہو مالک تو کو ہر قدم تے اجر جزیل عطا فرماوے حمد ہے اس پروردگار عالم دی جس نے منکر علی کو نجس العین تو زیادہ نجس کرا دیتا ہے سلامت رہو گلیے کوئی توجہ ہے میری گزارش تے میں فقط میں دو چار منٹ دی حاضری نہیں ہونی ہے تے پڑھنا میں قرآن ہے تک میں نہ بشریت تقاضے صبح تو مجلس شروع ہے مزاجیں چنا گواری بھی ہو سی تھکاوٹ بھی ہو سی اور دوسری بات کہ بالکل بغیر کسی ہیلپ پر دے میں قرآن دیا دو ایتوں پڑھ کے ممبر بھائیاں دے حوالے کرنا چاہوں جیڑا جواہر حقیقت خریدار بیٹھے چونکہ یہ حرم حسین یہ قبر حسین کم از کم اس قبر حسین دے نال کھڑ کے بندے دے ذہن چے ہوئے کہ حسین دیکھ رہے ہیں کوئی توجہ ہے میری گزارش تھے کوئی رعیتی داد دی مختار کرنے کی ضرورت نہیں چونکہ میں کو بہت بڑا ناز آل محمد دی عطا تے میں ذکر انہاں دے کرنے اگر انہاں دے ذکر اس پاور ہوئی تب بندے دی زبان تاہید دی خاطر بولس پوسی سمعین محترم پہلا جملے میں تنیے سماعت دے نظر کی دے کہ حمد ہے اس پروردگار عالم دی جس نے منکر علی نو دشمن علی ابن ابی طالب نو
بھائی جان نجس العین تو زیادہ نجس تر قرار دیتا ہے، کیا کمال ہے، ولی زمانہ راضی ہوئے پریشانتی گئے ہو، میں کھڑا تو علی کھڑا پڑتا نا، میں تو کچھ زیادہ دیر زحمت نہیں دیونی، میں ایویں سمجھو چشمے زدن دے وچ ممبر چھوڑن والا تے ممبر میں بھائیاں دے حوالے کرن والا، تو پریشان نہ تھی، کم از کم آل محمد دی وکالت تھوڑی جی برادر میری زبان ہی چھوڑ، جملہ قابل توجہ بھائی جان، بھری زمانہ نے وقت دی حجت نے امیر کائنات علی ابن ابی طالب دے علی بیٹے نے، ہن عدالت تیری پنجاب تیری مفتی تو ہے کچہری تیری ہے، کم از کم نہیں جگہ دے اتنا بولے جتنا علی نال دان لگے منبر تے تقدس دی قسم ہے شاہ کاتب تقدیر او دے مقدر وچ لکھے نہیں جو اندا دان لگا علی نال ہے، جیڑی زبان ریتی نمبر دے واسطے تھاڑ تھاڑ کردی ہے تے حقائق تے بول واسطے انہاں نوں چوک دا پنجرا چڑھ ویندے، جملہ قابل توجہ ہے، یعنی علی دے علی بیٹے نے میزان عصمت تول کے فیصلہ دیتے جو دشمن علی کالی حیوان تو بدتا رہی آمڑا لے دورے جی حیوان تو بدتا رہے، سلام ہے سلام ہے ولی زمانہ راضی رہے حدو جے حیدری، کوئی توجہ ہے میری گزارش دے، علی دے علی بیٹے نے فتوہ دیتے میزان ربوبیت دی ترجمانی رہی، سلامت رہو کہ علی دا دشمن، ہائے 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 حیوان تو بدتا رہے، میں فقط روایت دی بات نہیں کی تھی بھائی، زمرد قرآن دی آیت کال انعام بل ہم عزل کہ حیوانات سے بدتا رہے، ہائے میرا اللہ شکل انسان علی ہے، ہائے قرآن بھی آدھے برادر کہ حیوان تو بدتر ہے، چلو آپ پہاڑ تو وزنی دلیل لینا، کتاب دن ہے الخرائج والجراحے، علامہ راوندی نے لکھی ہے مسجد کوفہ دکت القضاء آکم الحاکمین دی قضاوت دا مظہر علی منبر عدالت تے بیٹھے، ہائے کوئی توجہ کرنا میری گزارش تھی، علی نے ایک فیصلہ کیتے برادر دوران فیصلہ، مالک تورے والد درجات بلند فرماوے، دوران فیصلہ ایک بندہ مجمع چو کھڑا تھی ہے، ایک کہہ دے یا علی جیڑا فیصلہ تو سنگی دے یہ حق نہیں، آئے میرا اللہ تو تھکا بیٹھے تیری تھکاوٹ دے ذمہ دار مختار کمی نہیں، لیکن میرے تو تھکاوٹ دے آثار نہیں، میں کم از کم ترائے گھنٹے دے بعد ممبر تے کھڑا تھی، کوئی توجہ ہے میری گزارش دے ولی زمانہ تو رہتے راضی رہے صدر قابل توجہ جلے اس اکیلے بھائی جان تو یا علی جڑا فیصلہ تکی تھی ہاتھ چھوڑ تے عدالت نہیں کی تھی، سمعین محترم جملہ قابل توجہ ہے ایدی زبان جو نکلے جو یا علی تے عدالت نہیں کی تھی جڑا در علی دا نوکر بیٹھے تے کم از کم علی دے فضائل دے بولنا عبادت سمجھ دے کائنات چھوڑ دیئے بطول دی تہلیز دا نوکر دی زبان جو نکلے والا جملہ بڑے اس اکے یا علی تے عدالت نہیں کی تھی، نہ کوئی تسمی نہ ورد نہ وظیفہ نہ دعا نہ سلام، مرشد علی فرمانے لا تخزل قلب کتا بھونک نہیں علی،
دے لے کیا کمال ہے یار سلام ہے شرع حد ولی زمانہ دی نال اندر بس سلام ہے کیا کمال ہے سرکار فرمائیں سبحان اللہ سرکار فرمائیں کتا بھونک نہیں علی آدے لے اور میں کو نہیں پتا چپ والا پکھی کیڑا بیٹھے کوئی توجہ ہے میری گزارش ہوتے جڑا جواہر حقیقت خریدار ہے این بھاگنا شروع کیتے اچھا دو چار بندے این دے شغل تے تماشا دیکھن واسطے پیچھے ٹورن دیکھن اس نال اج بندی کیا ہے اٹھا ہی تا انسان زبان عصمت چ جملہ نکلے تے چار ٹنگا نہ بنے ہائے میرا اللہ نہیں میں خالی پٹاخے چھوڑا وقت والا سین بلی زمانہ تو تیرا دی نال صبر قابل توجہ ہے این بھاگنا شروع کیتا دو چار بندے برادر این دے پیچھے ٹورن دیکھا دیکھوں جو این دے نال اج بندی کیا ہے آئے دو چار بندے شغل تماشا دکھاتے او یار بندہ نے مزاج دا تقاضا نہیں انہیں مجلس مک دیے جڑا ذاکر چھڑے دے کم از کم 48 بندہ تے کار دیکھن واسطے گیا کھڑا ہوں دے تھوڑے آ کے چلو 480 کر گندے میں ایک صفر ہی بتا سکدا کوئی توجہ ہے میری گزارش تے ولی زمانہ تو رہتے راضی رہے بندہ نے مزاج دا تقاضا نا یعنی اور دو چار دا بندے پچھوڑو انڈے کا پتہ نہیں ہے جس نے بندی کیا ہے سمیر محترم جملہ قابل توجہ ہے اور کتا ٹوٹا ٹوٹا اپنے گھر والے پاس ٹرے دو چار بندے پیچھے ٹرے نے کوفہ دی گلی داخل دی کوفہ دے کتا نے تو بڑا سکین استقبال کیتا ہے کسے کتا نے دی لت پٹی ہے آئے میرا اللہ تھوڑا جتنا مولے ولی یہ زمانہ ترا تے حاضر ہے کسے کتے نے اس دے کان پٹے کسے کتے نے تو پیٹ جا کیتا ہے کتا نے لوہان دیا جنا لوگوں نے لو لوہان کتا لکھے نا کسے بٹا مارے کسے کاٹھی ماری ہے کسے لاٹھی ماری ہے کہ چخ کی دیئے کہ دور کی دیئے کہ کھور کی دیئے کتا زخمی حالت دے گئے جنا گھر حویلی دے دروازے دے نا اس دی بیوی چلے تے بیٹھ کے روٹی تے پیدی بیٹھی آئی مائی دی نگاہ پئی ہے وہ روٹی اللہ پیڑا رکھے لکھتا ہے ہاتھ بھا کے کتے کو مارن دے ارادہ کیتے اور دو جان کے بندے رہے پچھے آ رہے انہاں کے مائی ٹھے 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 نہ مارے وہاں کے کیوں نہ مارا لو لوہان کتا میری حویلی جا گئے وہاں کے کتا نہیں تیرا شوہر ہے وہاں کے میرا شوہر کنائی علی کو بھاؤ کے تا نہیں آدھا بیا